علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ نے انہاں بندیاں دے وچوں 3 مرداں دا ذکر کیتا ہے۔ رب دا اجتماعی اعلان ہے کہ جڑے ڈٹ گئے پھر انہاں نو خوف کوئی نہیں، انہاں نو ڈر کوئی نہیں۔ انہاں بندیاں دے وچوں 3 بندیاں دا اکو ماں دے پتر تے ڈٹ گئے۔ فرماندے نے کتاب دا نام ہے شرح الصدور، لکھن والے حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ۔ یہ وہ بندہ ہے جہدے بارے کے اندر یہ بات مشہور ہے اور بالکل قبول ہے کہ آپ نو نبی کریم نے 72 مرتبہ 70 دے دو 72 مرتبہ صلی اللہ علیہ وسلم نے دیدار عطا فرمایا۔ بندے دی ایک بار مصطفیٰ دا دیدار ہو جائے او دے ورگا جہان وچ کوئی نہیں۔ پھر خواب وچ ویکھے حضور فرماتے نے جن نے مینوں خواب وچ ویکھیا نا او سویرے اٹھ کے کسی کو تعبیر نہ پوچھے، جن نے خواب وچ مینوں ویکھیا انہیں مینوں ہی ویکھیا ہے۔ فرمایا شیطان دی اتنی طاقت نہیں کہ وہ میری صورت اختیار کر سکے، شیطان نو ایک اجازت ہی نہیں، ہر کسی کی صورت اختیار کر سکتا ہے لیکن مصطفیٰ دی صورت شیطان اختیار نہیں کر سکتا۔ فرمایا جن نے خواب وچ مینوں ویکھیا انہیں مینوں ہی ویکھیا ہے۔ اے تے گل خواب دی تے علامہ صاحب نے جاگدیا مصطفیٰ نو ویکھیا ہے۔ 1 باری نہیں، 2 باری نہیں، 3 باری نہیں، 10 باری نہیں، 20 مرتبہ نہیں، 30 نہیں، 70 تے 2 72 مرتبہ۔ اور صرف بندیاں کا مقام ہی نہیں، حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ تعالی علیہ آپ دی بیوی عورت ذات ہو کے 72 مرتبہ مصطفیٰ دی زیارت کی ہوئی ہے۔ جنہ نے پھر کمایا ہے تے جنہ نے پھر مصطفیٰ لائیاں نے پھر سرکار نے انہوں خالی نہیں رکھیا۔ اے او بندہ جنوں 72 مرتبہ جن دی کلی وچ مصطفیٰ آئے ہونا تے دسو اس بندے دا پھر اپنا مقام کی ہوئے گا۔ فرماتے نے شرح الصدور دے اندر کہ ہرقل بادشاہ عیسائی ہویا ہے، عیسائیاں دا بہت بڑا بادشاہ، بڑی طاقت، بڑی سپر پاور رکھن والا۔ ایدی جنگ ہوئی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے نال، سرکار دے غلامہ نال ٹکر ہوئی۔ سرکار دے ایک پاسے غلام کھڑے نے، ایک پاسے ہرقل بادشاہ عیسائی کی فوج کھڑی ہے۔ اقبال کہتا ہے تشت تو تشت ہیں، ارے دریا بھی نہ چھوڑے ہم نے، بحرے ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے۔ فرمایا جدوں نبی دے غلام ڈٹ جاتے نے، نہ اگ ویکھتے نے، نہ پہاڑ ویکھتے نے، نہ طوفان ویکھتے نے، نہ پانی ویکھتے نے، نہ طاقت ویکھتے نے، نہ حکومت ویکھتے نے۔ رب آندا ہے وہ چونکہ میری محبت کے اندر کھڑے ہو جاتے ہیں۔ تو ٹکر ہوئی ہرقل بادشاہ عیسائی دی فوج نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاماں نال جنگ ہوئی۔ اللہ تعالیٰ نے حضور دے غلاماں نو کامیابی تے فتح عطا فرمائی، لیکن جنگ دے اندر کچھ زخمی ہو جاندے نے، کچھ شہید ہو جاندے نے، کچھ گرفتار ہو جاندے نے۔ علامہ صاحب فرماتے نے جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ، اب اللہ تواڈی قبر دے اوتے کروڑ رحمتاں دا نزول فرمائے۔ فرماتے نے کہ ایک ماں دے 3 پتر، ایک باپ دے 3 بیٹے تے اٹھدیاں جوانیاں، جوان حشاش بشاش چہرے، مصطفیٰ تے سینے کے اندر محبت،
رب دے نام تو مرن دا شوق تے لڑدیاں لڑدیاں تینے گرفتار ہو گئے۔ ہرکل بادشاہ عیسائی دے قبضے کے اندر چلے گئے، انہاں قید کر دیتا تے دعوت دیتی، عیسائیت قبول کر لو، فلاں علاقہ دے دیاں گے، فلاں رشتہ دے دیاں گے، فلاں آفت دے دیاں گے، پر محمد دا نام نہ لو صلی اللہ علیہ وآلہ وسلم، اپنا دین چھڑ کے عیسائیت اختیار کر لو تے عیسائیت اختیار کر لو تے کی ہوئے گا کہ تانوں ہر طرح دی آسائش مل جائے گی۔ لیکن جنہ دا تذکرہ رب قرآن وچ کرے جس دل دا، جس مضبوطی دا، انہاں نوں بدل کوئی نہیں سکتا۔ ہر سختی استعمال کر کے دیکھی، بالآخر بادشاہ عیسائی کہنے لگا انہاں نوں لیاؤ تیناں نوں میرے دربار کے اندر، ہتھاں وچ ہتھ کڑیاں، پیراں کے اندر بیڑیاں تے مسافر وطن و بے وطن۔ سلطان مئو فرماتے دے شادہ مسافر کوئی نہ تھی وے، ککھ جنہ تھی بھارے ہو، نہ وطن دا غم میں، نہ والدین دا غم میں، نہ رشتہ داری دا غم میں، نہ کسی چیز دا فکر ہے۔ فکر ہے ایک کاش کے جان رب دے نام تو قربان ہو جاتے، لیاندہ پکڑ کے ہرکل بادشاہ عیسائی دے دربار کے اندر ایک نو کھڑیاں کیتا، حکم دیتا، بہت بڑا کڑا او دی اندر تیل پا کے تھلے اگ جلا دیتی گئی۔ جدو تیل سڑن تے ابلن تے آ گیا کہ وچ گوشت رکھیا جائے تے پگل کے گوشت بھی پانی بڑھ جائے، کہنے لگا نوجوانہ اپنی جوانی تے ترس کھا، میرے ایک اشارے دے نال تانوں آفر دیتی، تانوں ہر طرح دی سہولت دے دی کوشش کیتی کہ تواڈے کے ڈیمانڈ ایسی کلمہ چھڑ دیو، عیسائیت قبول کر لو، ہر طرح دی سہولت دیواں گے۔ لیکن انہاں آکھیا جے یار دے نام تو ملے سولی پھر جھوٹا جھوٹ لئیے پیشان ہٹیے نا۔ بادشاہ کو بڑا غصہ آیا، وہی محفل دے اندر انج اکھ وچ اکھ پا کے، انج کہو کہ موت دی اکھ وچ اکھ پا کے کہنے لگے ایک جان کیے ہزاراں بھی ہومن تے مصطفیٰ تے رب دے نام تو قربان کر دیئے۔ انہیں آکھیا سٹ دیو انہوں بلدے کڑا دے اندر، بلدے تیل دے اندر۔ علامہ جلال الدین سیوطی فرماتے نے دو کھڑے نے تے دوہاں دے سامنے ایک بھائی نو آگ دے اندر سٹ دیتا گیا، بلدے تیل دے اندر دوے پڑھتے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ کہنے لگا او تے سڑ گیا ہے، او تے مر گیا ہے، تے تواڈے دوہاں کول وقت ہے، تواڈا کو پروگرام ہے۔ دوجا کہنے لگا چھیتی کر، توجہ ہے تواڈی، جلدی کر، اسی تے اس انتظار وچ تینوں کی پتا اسی نبی دے نام تو مر جائیے پھر ہمیشہ واسطے تر جائیے۔ لیکن ویکھو کیفیت کی ہوتی ہے، او کیفیت کی ہوتی ہے جڑے والے وطن بھی چھٹیا ہوئے، قیدی بھی ہوئے، مسافر بھی ہوئے۔ سلطان بہو نے اپنے انداز میں نقشہ کھینچی ہے، محبت نہ تو سبحان اللہ کو تو پھر چلیے اپنے مندر طرف۔ میری سرکار فرماندے نے چاڑی چلنا تے کر روشنائی تیرا ذکر کرے
لکھ جنا تھی اے تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم پروردگار نے اعلان کیتا او لوگ جنہاں نے کیا میرا رب اللہ جنہاں آکھیا ساڈا رب اللہ ثم استقاموا پھر ڈٹ گئے اودے تے مضبوطی دے نال اللہ تخافوا وابشروا فرمایا دنیا دی کوئی سپر پاور ہوے دنیا دی کوئی طاقت ہوے دنیا دا جتنا بڑا بھی اقتدار ہوئے دنیا دا جتنا بڑا بھی خوف ہوئے دنیا دی جتنی بڑی طاقت ہوئے رب کہنا ہے جنہاں نے مینوں من لیا انہاں دے ارادے نو کوئی توڑ نہیں سکدا انہاں دے ارادے نو کوئی متزلزل نہیں کر سکدا او موت نو تھکا دے کے آپ زندگی دی خواہش کوئی بھی رکھ دے ہر کل بادشاہ عیسائی کہتا ہے ایک نو کڑا دے اندر سٹ دیتا گیا تجھے نو کہن لگا تیرا خیال کیے انہیں آکھیا میں تے انتظار وچاں میں تے بولو بولو میں تے ایک بندہ سامنے باقی سارے ٹھٹر جاندے یار کہیں میں نہ مر جاؤں پر جنہ حق ویکھ لیا جنہ دا ذکر رب کرتا ہے انہاں دی دل دی کفیت انہیں آکھیا جلدی کر ویلا کیے بادشاہ کہنے لگا مینوں ایک گل دسو اے چلدا تیل پیا ایدے اندر کرائے ایک انگلی رکھیے تے بند بندہ ایدی اپنا شدت برداشت نہیں کر سکتا کانوں ایدے اندر جاندیاں کوئی تکلیف کوئی نہیں ہوندی او نوجوان کہنے لگا کملائے تینوں پتا کوئی نہیں تینوں کی پتا اسی بعد وچ جانا ہے ساڈی جان بعد وچ نکلنی ہے رب دا دیدار پہلے ہو جانا ہے رب دا دیدار پہلے ہو جانا ہے ہے تے جان انہیں تکلیف تے محسوس کرنی ہے کیوں جی وہ کسی بزرگ نے پڑھیا تے لیکن انہوں نے کہا جی جب بندہ فوت ہوندا ہے تے او دی روح نکلے نیک ہوے یا شہید ہوے تے او دی روح وچ نکل گئی جویں مکھن چوال کڈیے تے او پریشان کی تکلیف تے ہونی ہے پھر اے کیویں ہو سکدا ہے کہ تکلیف نہ ہوے جڑے ویلے رات نو ستا تے رات نو نبی کریم دی زیارت ہوئی فرمایا سجنا کیوں پریشان عرض کیتی آقا ایک پاسے تہاڈا فرمان ہے جدوں بندہ مردا جان اے جان جڑی تکلیف
تکلیف محسوس کر دیے ایک پاسے تسا فرمایا اج جان نکل دیے جویں مشک دا منہ کھولیے تے اے کیویں ہو سکدا ہے میری سرکار فرماندے نے سویرے سورہ یوسف پڑھی سویرے اٹھ کے سورہ یوسف کی تلاوت کی تل سمجھ وچ کوئی نہ آئی پھر پریشان کسے دے کول چلا گیا میں اس گلوں پریشان سمجھان والے نے دسیا اللہ دے نبی نے اس واسطے فرمایا سی وقتان ایدیہم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سورہ یوسف پڑھی جدا ترجمہ ہے مصر وچ جنہ یوسف تکے اجے بھی تانوں گل سمجھ وچ نہ آئی فرمایا جنہ دے سامنے چھری چلدی پئی ہے تے ہتھاں تے کترے پئے ہوندے نے سامنے یوسف پتہ کوئی نہیں لگا انہاں کیا جنہ نے کڑا وچ جا کے رب ویکھنا انہیں غصہ آیا ہر کل بادشاہ عیسائی نے دوجے نو بھی کرا دی نظر تو شہید ہو گئے تو رب دینا تو اپنی جان قربان کر دیتی رب کہندا اے ہوئی جے جنہ کیا ساڈا رب اللہ ہے نہ کوئی بادشاہ نہ کوئی حکومت نہ کوئی طاقت انہاں دے ارادے نو بدل سکی بادشاہ حرکت کہنے لگا علامہ جلال الدین سیوطی فرماتے نے انہیں تیجے نوندہ کیا تیرا خیال کیے انہیں آکھا تینوں پتہ نہیں اسی نبی دینا تو مر جائیے پر ہمیشہ واسطے تر جائیے انہیں آکھا بیلا کے ناوے نہیں میں تے انتظار دے اندر ہر کل بادشاہ جلاتا نو کہنے لگا انہوں بھی کرا دی نظر کر دیو ہر کل بادشاہ عیسائی دا وزیر اٹھیا اٹھ کے کہنے لگا بادشاہ سلامت جان دی امانی اگر ایک رات اس نوجوان نو میرے حوالے کرو سویرے عیسائی ہو جاؤ بیگا یعنی پتہ ہے لگا کہ عیسائیاں دا شروع تے پروپگنڈا ہے وے مسلمان دے دل وچ بے ایمانی آئی تے بگڑیا نہیں اور اگر تیرے کول کیڑا جادو ہے توجہ ہے تہاڈی تیرے کول کیڑا جادو ہے اے دے سامنے دو بھرا زندہ جل گئے اے دے سامنے کراوے سٹ دتے تے انہاں موت نو سینے لایا ہے مصطفیٰ دا دامن نہیں چھوڑیا مصطفیٰ دا دامن تے تیرے کول کیڑا جادو ہے انہیں آقا بادشاہ سلامت عربی لوگ نہ عورتوں سے بڑے شاعر تے شدائی ہوندے نے تے میرے گھر ایک دھی بڑی خوبصورت جڑی ٹردی ہوے تے لوکاں دے راہ قدم رک جاندے نے ایک نظر ویکھے گا عیسائی ہو جائے گا ایمان دے دے گا پر میاں صاحب فرماندے نے جنہاں نے مصطفیٰ دا مکھ ویکھ لیا بولو کہ جی سبحان اللہ میاں صاحب فرماندے نے جنہاں نظراں اے مکی پہ جا کو سبحان اللہ جنہاں نظراں اے سونا ارے تکے
عشق جنا دی نہیں ہٹی رچے اتے کتے اس کی چنگے او مالک دے در راکھی کرے دے او صابر بکھے ننگے انہیں آکھا بادشاہ ایک رات دے دے سویرے اپنا دین چھٹ کے عیسائیت کے اندر آ جائے گا ایک نظر میری دینوں دیکھے گا انہیں آکھا جا اجازت دے اے حقر بادشاہ عیسائی دا وزیر اپنا نبی دے عاشق نو جڑے والے گھر لے گیا ایک کمرے دے اندر بند کر کے ہتھاں وچوں ہتھ کڑیاں کھول دتیاں پیراں دے اندر بیڑیاں لا دتیاں تے خوبصورت کمرے دے اندر بند کر دیتا آ کے بیٹھ گیا او دی نوجوان بچی آئی آندی اے ابا کی گل کیوں پریشان ہے انہیں آکھیا تینوں میں کی دساں میں ایک محمد دا غلام لے آندا ہے ادھے سامنے تو پائی انہوں نے موت جڑی ہے قبول کر لی لیکن محمد دا دامن نہیں چھوڑیا پتہ نہیں انہوں دے نبی نے کیسا نشہ پلا چھوڑے انہوں نے موت نو قبول کیتا ہے پر میں ایک گل کرنا کئیاں پیتی قدر نہ کیتی کئیاں پیتی لیکن قدر نہ کیتی تے کئیاں کی پیتی پھر قدا کوئی نہ کیتی جنہ نظرانہ پیتی بابا جی توجہ او کربلا دے میدان دے اندر بھی کھڑے ہو گئے او جنہ مصطفیٰ دے ہتھوں پہ اللہ پیتا ہے او نیزے تے چڑھ کے بھی پھر بول دے رہے ہیں انہیں آکھیا پتہ نہیں انہاں دے نبی نے انہوں کیسا نشہ پلا دیتا ہے او ہنس کے کہندی ابا فکر نہ کر یہ تے میرے کھبے ہاتھ دا کھیل ہے ایک رات نہیں کٹنا پر تیرے میرے لگا ہوندا تے پھر سی نا رات تے تو تھی لے وہ گھنٹہ نہ کٹدا پر جنہاں نے مصطفیٰ نال لائیاں ایویں تیرا نہیں نہ کہتا جنہاں نے مینوں من لیا اسے واسطے اللہ اعلان کرتا ثم استقاموا ابو محمد سبحان اللہ اونچی آواز کو سبحان اللہ اونچا بولو انہیں آکھیا میں ایک محمد دا غلام لے آندا صلی اللہ علیہ وآلہ وسلم ابا تو اجازت دے انہیں آکھیا بیٹی اجازت دے رات کی تاریکی پہ گی علامہ جلال الدین سیوطی فرماتے نے اے بن سمر کے اپنے حسن دا جذبہ لے کے اپنی جوانی دا روب لے کے اپنی جوانی دا نشہ لے کے اپنی جوانی دا تکبر دے مان لے کے اس نوجوان عاشق رسول دے کمرے دے اندر داخل ہوئی اگوں اللہ دے نبی دا عاشق جیڑا ہے انج کر کے نماز نیت کے کھڑا ہے اے آ کے پیچھے بیٹھ گئی ساری رات گزر گئی نوجوان دیا تو رکھتا نہیں مکیاں ساری رات مک گئی ساری رات ختم ہو گئی نوجوان نے آنکھ چک کے دیکھی آئی کوئی نہیں زمین گم آسمان گم زمین گم آسمان گم خیال یار میں سارا جہاں تم صبح نکلی تے باپ پوچھ دے دیے سنا کی بڑی آئی انہیں آکھیا با معلوم ہندے انہیں آج کوئی عبادت دی رات سی فکر نہ کرے شکار ہتھوں جاندہ تو
ادھر اجازت لے ہوں ساڈے واسطے بھی چیلنج بن گیا ہے چھڑے والے دوجی رات علامہ صاحب فرماندے نے عاشق قرآن پیا پڑھدا ہاں عاشق قرآن پیا پڑھدا میں بھی قرآن پڑھنا تسی بھی پڑھدے ہو پر جدوں نبی دا عاشق پڑھدا اس واسطے میری سرکار فرماندے نے منزل جناب قرآن پیا پڑھتا ہے ساری رات قرآن یہ وال اکھ چپ کے بھی ویکھی آئی کوئی نہیں سویرے پھر دن نکلیا کہ شہزادی وزیر دادی کمرے چوں نکلی بادشاہ پوچھدا کی بنے انہیں آکھیا ابا معلوم لے اج بھی وہ کوئی عبادت دی رات ہے فکر نہ کر شکارت ہو جاندا نہیں دوجی رات آ گئی تیجی گزر گئی چوتھی گزر گئی پنجویں گزر گئی چھویں گزر گئی ستویں گزر گئی اٹھویں گزر گئی نویں گزر گئی دسویں گیارہویں بارہویں گزر گئی 20 گزر گئی 30 گزر گئی 35 گزر گئی آج 40 رات آ گئی اج خود بول کے کر دیے نوجوانا اے میری جھلک ویکھن واسطے لوگ ترسدے نے مینوں اج 40 دن ہو گئے جاگ گیا تو میرے ول تکدا ہی نہیں مینوں دس تیریاں نظراں وچ کون وسدا ہے میں 40 دن ہو گئے تیرے انتظار وچ بیٹھی ہاں تے تو میرے ول ایک اکھ چک کے ویکھیا ہی نہیں معاف کرنا ساڈی تھلے ہوندی ہی نہیں ساڈی تھلے تے پھر انہیں اسی بڑی بن جائیے انج نہیں ہوندا انہیں آکھا جی 40 راتاں ہو گئیاں بندہ بھی کوئی نہیں تنہائی ایک کمرہ ایک مرد ایک عورت تے عورت بھی جوان ادھر بھی جوانی ادھر بھی جوانی ارادہ بھی پھر یہی ہے تو میرے ول اکھ چک کے بولو تو صحیح آ رہا ہے تو میرے ول اکھ چک کے ویکھیا ہی نہیں دس تیریاں نظراں وچ کون وسدا ہے دس تیریاں نظراں وچ کون وسدا ہے نوجوان پتہ کی آندا ہے کاش تو میرا محبوب ویکھ لیندی کاش تو میرا محبوب ویکھ لیندی تے ویکھ کے فیصلہ کر دی یہو جہا محبوب چھڈ کے ہائے یہو جہا محبوب چھڈ کے تے کسے غیر ول ویکھنا تے جائز ہی کوئی نہیں ہے آندی محبوب تے تیرے ورگے دا تو وطنوں بے وطن مسافر قیدی غریب پلے شہر کوئی نہیں وہ محبوب ہوئے تے ساڈے ورگے امیر دا کسے وزیر دادے دا کسے بادشاہ دادے دا تے تیرا انہیں کہا ہاں اونا دا ہی ہے جنہ دا ہے کوئی نہیں ہائے ہائے اونا دا ہی ہے جنہ دا ہے ہی کوئی انہیں کیا چاچا ذرا مینوں بھی وکھا ذرا تعارف کرا دا حسب و نسب کیے او دا حسب و نسب کیے او دا خاندان کیے او دا گھرانہ کیے کتھوں دا رہنا والا ہے انہیں کیا میں تینوں کی دساں میں تینوں کی دساں وہ حسینوں میں حسین ایسے وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء میں لڑا تسی بھی لگو تے بڑی گل تو ٹھنڈ لگی ہے پاڑے تانوں ستا دیتے بیچارے چھوڑے پئے ہو محبت رکھو سبحان اللہ وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء
کیا ٹھہرے وہ حسینوں میں ہنسی ایسے کہ محبوب خدا ٹھہرے وہ نبیوں میں اے او کتھے رہندا ہے فرمایا تینوں کی دساں بے سہاریاں دا سہارا ہے او گناہگاراں دا چارہ ہے او بے سہاریاں دا سہارا ہے او بلال نوں سینے لا کے کعبے دی چھت تے چڑھان والا ہے او فرش تے قدم رکھ کے عرش تے نگاہ رکھن والا ہے انہیں آکھیا محبوب ایسا تے تیرے ورگے دا فرمایا ہاں ہاں آندھی یہ چلترا دستے صحیح او کون کتھوں دا رہن والا ہے او دا خاندان کی او دا حسب و نسب کی ہے او کتھے رہندا ہے اللہ دی قسم ہے بات کر جواج دا مسلمان نبی کریم صلی اللہ علیہ وسلم تے تنقید کر کے کہندا ہے نبی کول اے علم کوئی نہیں ہے فلا گل کوئی نہیں میں گل لمبی نہیں کرنا چاہتا کدی او بخشی نبی دی صفت سنا کے سچا عاشق لوکاں نوں ایمان پیا ونڈدا ہے فرمایا تو ویکھنا چاہنی ہے اتنی دیر تک نظر نہیں آندا جنی دیر تک سینے دے اندر ایمان کوئی نہ ہوے انہیں آکھیا دار ذکرہ انہیں آکھیا قدیمی شہنشاہ تے عالی اسلا گھرانہ قدیمی شہنشاہ تے عالی اسلا گھرانہ او حسن و حسین دا غم خوار نانا او حسن و حسین دا اے غم خوار نانا اکھاں وچ اے قدرتی سرمے دی دھاری تے قتل اے کردی جو دلانوں اے کٹاری وہ نوجوان لڑکی کہنے لگی میں سنے یوسف بھی بڑا سونا سی انہیں آکھیا میں سنے یوسف دے حسن دے چرچے بھی سنے نے نوجوان نے جڑا جواب دیتا کہتا ہے زلیخا ایک بار کہ اس نو اے ویکھ لیندی تے نہ پیچھے اے یوسف کنیا تے پیندی اچھا ایک تعریف کی تھی نا بعد پڑھن والے نے جو ہے توڑی یہ تعریف کی تھی جنہ بعد دی کتاباں پڑھیاں جنہ نے قرآن دی تفسیر پڑھی جڑے محدث ہوئے جڑے مفکر ہوئے